ہے تو آئی آواز خلیل میرے آج عشق والی پوری داستان کر دے ہے تو آئی آواز خلیل میرے پوری عشق والی داستان کر دے مقصد ہون قربانی دے پھر پورے اور اپنے یار تو پتہ قربان کر دے مقصد ہون قربانی دے اور پھر پورے اپنے یار تو پتہ قربان کر دے الحمدللہ الحمدللہ رب العالمین والصلاة والسلام على سید المرسلین وعلى آلہ الطیبین وأصحابہ الطاہرین وعلى أولياء ملته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين آمنت بالله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما آواز بلند پڑھیے الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك يا سيدي يا نور الله اللہ رب العزت دی حمد و ثنا اور اس دے پیارے حبیب کبریا شب اسراد دلہا باعث ارد و سما ولی عرب و عجم ولی مدینہ شہنشاہ مدینہ امام الانبیاء سید الانبیاء حبیب خدا کونان دے بادشاہ
احمد مجتبی جناب حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد نہایت واجب القدر واجب الاحترام پیارے بزرگوں نوجوان دوستو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ 22 مئی 2026 بمطابق 5 ذوالحجۃ الحرام 1447 سن ہجری دا اج دا خطبہ جمعۃ المبارک آپ احباب سماعت فرما رہے ہو۔ حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام دی سیرت طیبہ دے حوالے دے نال تسلسل دے نال سابقہ چند جمعۃ المبارک دے خطبات آپ نے سماعت فرمائے۔ حضرات زوکار پچھلے جمعے بھی آپ احباب نے سماعت کیتا۔ حضرت ابراہیم علیہ السلام نو اللہ تعالیٰ نے پچھلی عمرے جا کے 90 سال دے قریب ایک بڑا سونا پتر عطا فرمایا جس دا نام آپ نے اسماعیل علیہ السلام رکھیا، جو کہ اللہ دے رسول بھی نے نبی بھی نے۔ قرآن مجید دے اندر سورہ مریم پارہ نمبر 16 دے وچ اللہ نے ارشاد فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا۔ اللہ پاک نے فرمایا اور یاد کرو کتاب دے اندر اسماعیل علیہ السلام نے فرمایا کہ بے شک وہ وعدے نو سچا کرن والا ہے اور میرا رسول بھی ہے، نبی بھی ہے۔ حضرت اسماعیل علیہ السلام میرے آقا علیہ السلام دے دادا جان نے انہاں دی نسل وچوں ہی میرے آقا علیہ السلام نے اپنے آخری نبی آقا علیہ السلام نو اللہ نے آخری نبی نو اس دنیا وچ مبعوث فرمایا۔ حضرت اسماعیل علیہ السلام دی نسل دے وچوں آپ تو بعد کوئی بھی نبی نہیں ہویا سوائے مصطفیٰ کریم علیہ السلام تو۔ حضرت ابراہیم علیہ السلام دے دو پتر سن، ایک دا نام حضرت اسحاق علیہ السلام، دوسرے حضرت اسماعیل علیہ السلام۔ اسماعیل علیہ السلام سیدہ حاجرہ رضی اللہ تعالیٰ عنہ دے شکمے طہر وچوں آئے، اور حضرت اسحاق علیہ السلام ابراہیم علیہ السلام دی زوجہ حضرت سیدہ سارہ رضی اللہ تعالیٰ عنہ دے شکمے طہر وچوں اللہ نے عطا فرمائے۔ اسحاق علیہ السلام دی نسل وچوں بنی اسرائیل نو اللہ نے چلایا، اور اس لڑی دے اندر تقریباً 40,000 یا 70,000 انبیاء دنیا کی تشریف لے کے آئے حضرت عیسیٰ علیہ السلام تک۔ تو عیسیٰ علیہ السلام تک جتنے بھی نبی سن رسول سن اس سارے بنو اسحاق بنی اسرائیل وچ آئے، اور حضرت اسماعیل علیہ السلام آپ دی نسل بھی چلتی رہی لیکن نبی کوئی نہ ہویا۔ آخری نبی حضرت عبداللہ دے پشت وچوں جڑے اللہ نے دنیا تے بھیجے انہاں دا نام حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ تو حضرت اسماعیل علیہ السلام نے شرف حاصل ہویا کہ انہاں دی لڑی وچوں نسل وچوں پیارے آقا علیہ السلام دنیا تے تشریف لے کے آئے۔ حضرات زوکار اس واسطے مکے دے جڑے کافر نے انہاں اعتراض کیتا سی کہ جننے نبی آئے نے وہ بنی اسرائیل وچ آئے نے، یہودیاں نے اعتراض کیتا، عیسائیاں نے اعتراض کیتا تے اے اسماعیل علیہ السلام دی لڑی وچوں اج تک نبی نہیں آیا۔ محمد اسماعیل علیہ السلام دی نسل وچوں نے تے نبی ہون دا اعلان پہ کر دینے، لہٰذا انہاں انکار کیتا۔ ایک وجہ بھی بیان کیتی جاندی ہے کیونکہ اس نسل وچ حضور تو پہلے کوئی نبی نہیں سی۔ برادران اسلام، حضرت اسماعیل علیہ السلام آپ ابراہیم علیہ السلام دے شہزادے آب زمزم کس طرح آپ دی ایڑیاں دے نال رگڑن نال اللہ نے عطا کیتا۔ آج بھی لکھاں حاجی حج کرن واسطے اوتھے چلے گئے، اور خانہ کعبہ شریف اوتھے انہاں مبارک جگہ دے او جلوے نظارے اپنیاں اکھاں نو پہ وکھا رہے نے۔ حضرات زوکار اور اے ساریاں برکتاں انہاں پاکیزہ ہستیاں دیاں یاداں نے حضرت ابراہیم علیہ السلام، حضرت اماں ہاجرہ، حضرت اسماعیل علیہ السلام اور ابراہیم علیہ السلام دیاں دعاواں دا نتیجہ ہے جو بھی آج اوتھے برکتاں حاصل ہو رہی ہیں۔ حضرت اسماعیل علیہ السلام او ہستی نے، او نبی نے کہ جنہاں نے اپنے باپ حضرت ابراہیم علیہ السلام وگوں جننے بھی امتحان آئے انہاں وچ کامیابی حاصل کی تھی۔
گھرانہ ہوئے جنہ تے اللہ نے ازمائشہ نازل فرمائیاں انہ کو لے امتحان لے ابراہیم علیہ السلام پیدا ہوئے تے کس دور وچ ہوئے پھر ابراہیم علیہ السلام جوان ہوئے تے نمرود دا مقابلہ کرنا پیا پھر آتش دوزخ وچ آپ نو سٹیا گیا اور اپنی جان بھی قربانی پیش کر دیتی حضرات ذوالفقار پھر پتر آخری عمر وچ ملیا اللہ دا ایک حکم ہویا جنگل بیابان وچ چھڈ آئے اپنی بیوی نو اور اپنے بیٹے نو تنہا حضرات ذوالفقار پھر جدوں پتر جوان ہویا ایک اور امتحان آ گیا قربانیاں دے وچ اپنی زندگی گزاری اور آپ اگر سورہ کوثر نو پڑھو اللہ پاک فرمایا انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر اللہ پاک نے فرمایا اے حبیب اپنے رب کے لیے نماز پڑھیں اور اپنے رب کے لیے قربانی کریں قربانی کرن دا حکم اللہ قرآن اچ دیتا ہے سورہ کوثر اچ دیتا ہے اور قربانی تو پہلے اللہ نماز دا حکم دیتا ہے فصلی لربک اپنے رب کے لیے نماز پڑھیں وانحر اور قربانی کریں یاد رکھیا جے ایک بڑا ہی پیارا جملہ جڑا علماء کرام بیان فرماندے نے کہ نظریات ادوں تک انسان دے قائم رہندے نے جنی دیر تک بندہ قربانی پیش کرے جدوں بندہ قربانی دینا چھڑ دے تو نظریات ختم کر دیتے جاندے نے نظریات انی دیر تک کسی انسان دے کسی مذہب دے قائم رہندے نے جنی دیر تک قربانی دین دا جذبہ بیدار رہندا ہے تو حضرت ابراہیم علیہ السلام اللہ دے سارے نبیاں نے بڑیاں قربانیاں دیتی اس واسطے سانو بھی حکم دیتا گیا کہ اپنی خواہشات دیا قربانی نو پیش کرو نماز بھی پڑھو اور قربانی بھی اللہ دے رستے وچ دیو حضرات ذوالفقار حضرت اسماعیل علیہ السلام جدو جوان ہوئے تو اسماعیل علیہ السلام دی عمر سی تقریباً 13 تو 15 سال دے درمیان اللہ دی طرفوں ایک اور ابراہیم علیہ السلام تے امتحان آ گیا اور قرآن مجید فرقان حمید دے وچ رب کائنات نے اس امتحان دا ذکر فرمایا ایک دن حضرت ابراہیم علیہ السلام آرام کرن دے واسطے لیٹے تو ابراہیم علیہ السلام نو ایک خواب آیا خواب کی آیا ہے کہ کوئی خواب دے وچ کہہ رہا ہے کہ اے ابراہیم میں تیرا خدا ماں اور تیرا رب چاہتا ہے کہ اپنے رب دے واسطے اپنی محبوب شے اللہ دے راہ وچ قربان کر جس رات خواب آیا حضرت ابراہیم علیہ السلام نو اور رات سی 8 ذوالحجہ دل حرام دی یعنی ذوالحج دی 8ویں رات سی جس رات خواب آیا صبح ابراہیم علیہ السلام اٹھے آپ نے سوچیا کہ یہ کیا رب دی طرفوں ہی ہے حضرات ذوالفقار اس دن نو آکھیا جاندا ہے یوم الترویہ یعنی شک والا دن آکھیا جاندا ہے چونکہ ابراہیم علیہ السلام تردد دے اندر سن کہ یہ خواب واقعی رب والوں ہیں یا کسی اور والوں ہیں لیکن بعض روایتہ میں چوندہ حضرت ابراہیم علیہ السلام نے اس خواب دی بنا تے اونٹ ذبح کر دیتے اللہ دے رستے میں اونٹ ذبح کیتے جدو اگلی رات ستے نامی تاریخ آئی تو پھر خواب آیا ابراہیم تیرا رب حکم پہ دیندہ ہے اپنی محبوب شے اللہ دی راہ وچ قربان کر اس دن انہوں آکھیا جاندہ ہے 9 ذوالحج دا دن یوم عرفہ دا مطلب ہے پہچان والا دن یعنی حضرت ابراہیم علیہ السلام نو یقین ہو گیا کہ اے خواب اللہ واللوئی اللہ میرا چاہتا ہے کہ میں اللہ دے رستے وچ کوئی چیز قربان کراں تو اس دن نو آکھیا گیا یوم عرفہ بڑی برکت والا دن ہے مقبولیت والا دن ہے حضرات ذوالفقار حضرت ابراہیم علیہ السلام آپ نے 9 تاریخ نو گاواں ذبح کر دتیاں اللہ دے حکم دے ہوتے جدوں 10ویں رات آئی جنوں یوم النحر قربانی والا دن آکھیا جاندا ہے حضرات ذوالفقار جدوں اے رات آئی تو پھر خواب آیا ابراہیم اپنے رب دے راہ دے وچ اپنی سب تو پیاری چیز قربان کر محبوب ترین شے ہن ابراہیم علیہ السلام دے دل وچ خیال آیا میں اونٹ گاواں بکرے ذبح کر لے لیکن اجے بھی خواب ہوندی ہے محبوب ترین شے جڑی تینوں سارے تو سونی لگدی او ذبح کر تے خیال آیا ابراہیم لگدا ہے رب پھر پتر پہ مانگدا ہے مینوں پتر نال ود شے سونی ہے ہی کوئی نہیں میں ایڈیاں دعاواں دے نال پتر منگیا تے
90 سال پچھلی عمری جا کے پتر ملیا وہ بھی ازمائش کہ پتر نو بچپن وچ جدا کر دیتا گیا اور پھر جدو پتر جوان ہویا تو پھر اللہ دا حکم آ گیا کہ اس پتر نو اللہ دے رستے وچ قربان کر. انہیں ایسا امتحان سی جڑا پہلے کسے تے نہیں آیا نہ قیامت تک بعد چاہے گا. حضرات زواکار ابراہیم علیہ السلام اللہ دی رضا تے راضی ہوئے تے آکھیا جویں میرا رب راضی ہے ابراہیم بھی انجے راضی. حضرت ابراہیم علیہ السلام ٹورے ٹورے مکے آ گئے. حضرات زواکار آ کے دروازہ کھٹکھٹایا. اما ہاجرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ باہر تشریف لے کے آئیاں. حضرت ابراہیم علیہ السلام وال ویکھیا عرض کیتی لجپال کیویں آئے جے؟ حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا کہ میں دعوت الاللہ وال اپنے پتر اسماعیل نو لے کے جانا چاہنا. ایک دعوت ملی ہے تے لہٰذا میرے پتر اسماعیل نو تیار کرو میں پتر نو نال لے کے جانا ہے. حضرت ابراہیم علیہ السلام دی بیوی سن حضرت اما ہاجرہ رضی اللہ تعالیٰ عنہ. تے ہاجرہ کون ہے؟ یا ایڈیاں شانہ والی بیوی, ایڈیاں شانہ والی عورت کہ اما ہاجرہ ہووے جنوں کم و بیش 40 یا 70 ہزار نبیاں دی دادی ہون دا شرف حاصل ہے. حضرات زواکار ایو اما ہاجرہ رضی اللہ تعالیٰ عنہ جدے قدم صفا مروہ پہاڑی تے لگے تے اللہ نے قرآن چاکھیا کہ صفا تے مروہ پہاڑیاں میریاں نشانیاں اللہ دیاں نشانیاں. کیوں؟ کیونکہ میری نیک بندی میری ولیہ ہاجرہ دے پیر انہاں پہاڑاں تے لگ گئے. بندہ صفا مروہ پہاڑی تے جا کے دوڑ لاندا ہے تے سوچ بندہ سوچنا تے ہوئے گا نا کہ یار یہ کیڑی عبادت ہے کہ حکم مل رہا ہے کدی صفا دی پہاڑی تے جا تے کدی مروہ دی پہاڑی تے جا تے وچ جا کے کچھ جگہ تے دوڑ لا. یہ دوڑنا عبادت کدوں دا ہو گیا؟ اللہ دسنا چاہندا ہے کہ میرے جڑے نیک بندے نے میں انہاں دیاں اداواں نو بھی اپنی عبادت بنا دینا. جنہاں تے میں راضی ہو جاواں انہاں دیاں اداواں نو ادا کرن والے نو بھی اللہ اپنی عبادت دا ثواب عطا کردا ہے. ایو اما ہاجرہ ایڈی پاک اور ایڈی فرما بردار بیوی کائنات وچ ہور کیڑی ہوے گی؟ ایڈا وقتاں دے نال آزمائشاں دے نال پتر نو جوان کیتا ہے تے پھر حکم ملیا کہ پتر نو نال لے کے جانا ایک دعوت ول. اما ہاجرہ نو بھی پتا سی چونکہ نبی دی ماں سن اللہ دی ولیاں سن پتہ لگ گیا لگدا ہے اللہ والوں پھر کسے آزمائش دا حکم مل گیا. پھر کوئی قربانی دین دا ویلا آ گیا جڑا ابراہیم علیہ السلام اچانک پتر نو نال لے جان واسطے آئے نے. حضرات زواکار اما ہاجرہ رضی اللہ تعالیٰ عنہ اندر تشریف لے کے آئیاں. حضرت اسماعیل علیہ السلام نے سامنے بٹھایا تے اسماعیل علیہ السلام دی کیسی شان ہوے گی؟ متھے وچ اور نور پہ چمکدا ہے جنوں نور محمدی آکھیا جاندا ہے. حضرت اسماعیل علیہ السلام دا خوبصورت چہرہ سامنے تے ہن ماں پتر نو تیار پہ کر دی. حضرات زواکار توجہ کریا جے حضرت اسماعیل علیہ السلام نو ماں تیار پہ کر دی ہے. حضرت اسماعیل علیہ السلام نے ویکھیا ماں رو رہی ہے. ماں دی آنکھاں وچ ہزاروں قطار سونے تے پتر نے رو کے آکھیا اماں آج تیار کرنی ہے رونی کیوں پئی ہے؟ حضرت بی بی ہاجرہ رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا اپنے پتر نو سینے دے نال لایا تے پتر دی تربیت پیاں کر دیا. فرمایا پترا لگ دے بڑائی ڈاٹا امتحان ہونے والا ہے. آج میں تیری ماں تیری تربیت پہ کرنی ہے. وے پترا ہمیشہ اپنے باپ دی فرما برداری کرنی ہے. ہمیشہ اپنے باپ دی فرما برداری کرنی ہے. جی میں تیرا باپ حکم دے وے ہمیشہ اپنے باپ دی گل مننی ہے. وے پترا آج ماں تے پتر دے امتحان دا ویلا آ گیا ہے. اگے صرف تیرے ابو دے کلے امتحان ہوندے رہے نے ہن تیرا تے میرا بھی امتحان لیا جانا ہے. حضرات زواکار حضرت اسماعیل علیہ السلام نے فرما دیا نے پتر اسماعیل اگر باپ تیری گردن تے چھری رکھ دے پھر بھی سینے
نہ کری اپنے پتر نو اپنے باپ نو جواب نہ دیوی جویں تیرا باپ آکھے او دی رضا وچ راضی رہنا اپنی ماں دے دودھ دی لاج رکھنی ہے قیامت تک لوگ کہندے رہن گے کہ ماں دا پتر چنگا ہوندا تے پتر فرما بردار ہوندا اپنے ماں دے دودھ دی لاج رکھنی ہے حضرت ذوالفقار اسماعیل علیہ السلام کہندے نے اے میری اماں تینو فکر کرن دی لوڑ نہیں انج دی لاج رکھ کے آواں گا قیامت تک ماواں ہاجرہ دے ناز کر دیا رہن گیا پتر اسماعیل دے ناز کر دے رہن ہاجرہ تے ناز کرن گیا کہ کیسی ماں سی تے پتر اسماعیل تے ناز کرتے رہن گے آج میں انج دی لاج رکھ کیا مانگا حضرت ابراہیم علیہ السلام وال پتر نو نواں سوٹ پوایا ماں نے زلفاں وائیاں تے اپنے پتر دا متھا چمیا تے جدو ٹوریا نا حضرت ابراہیم علیہ السلام دے نال حضرت ذوالفقار تے ماں نے بڑا پتھر صبر تا دل تے رکھ کے ٹوریا حضرت ابراہیم علیہ السلام نے ایک چھری لے لئی ایک رسی لے لئی تے لے کے چھپا کے ٹرنا شروع کر دیتا حضرت ذوالفقار قدرت دی آواز آئی ہوئے گی غیبوں آئی آواز خلیل میرے آج عشق والی پوری داستان کر دے غیبوں آئی آواز خلیل میرے پوری عشق والی داستان کر دے مقصد ہون قربانی دے پھر پورے اور اپنے یار تو قربان کر دے مقصد ہون قربانی دے اور پھر پورے اپنے یار تو قربان کر دے حضرت ابراہیم علیہ السلام جدو لے کے ٹرے ادھر شیطان مردود آیا ان شیطان تے نہیں سی چاہتا کہ ابراہیم وہ کام کرے جو رب چاہتا ہے شیطان نے ویکھیا ابراہیم پتر نو لے کے ٹر پیا اتنا پیار اپنے رب دے نال حضرت ذوالفقار ہن شیطان انسانی شکل وچ اما ہاجرہ دے کول آیا تے آ کے کہن لگا اما ہاجرہ نو اپنے پتر نو تیار کر کے کتھے ٹوریا اما ہاجرہ بول کے کہن لگیاں کہ ایک دعوت دے واسطے میرے لجپال میرے شوہر حضرت ابراہیم علیہ السلام پتر نو لے کے جا رہے تو شیطان بول کے کہن لگا کوئی دعوت نہیں ابراہیم نو لگدا اے تیرے پتر نو قربان کرن جا رہا ہے ذبح کرن جا رہا ہے اما ہاجرہ کہن لگیاں تو اج تک ویکھیا کہ کسے پیو نے اپنے پتر نو چھری پھیری ہوے او بھی جڑا آخری عمر وچ پتر ملیا ہوے تے ایڈا سونا ہوے حضرت ذوالفقار شیطان کہن لگا ابراہیم نو لگدا کہ رب دا حکم ہے اما ہاجرہ تو قربان جاواں کہن لگیاں جے رب دا حکم ہے اے تے ایک ہائے ہائے اے ہزاراں اسماعیل بھی ہون جے رب دا حکم ہے او قربان کرن واسطے تیار ہے پھر ابراہیم چنگا پیا کردا ادھر جدو اے مردود ہویا نامراد ہویا حضرت ذوالفقار اے دوڑدا ہویا حضرت اسماعیل دے سامنے آیا اسماعیل علیہ السلام نو آ کے کہن لگا کہ اسماعیل کتھے جا رہے ہیں آکھیا اپنے ابو دے نال دعوت تے جا رہے ہیں تیرا باپ تینوں چھری پھیرن واسطے جا رہا ہے فرمایا او لانتیا تو ویکھیا کدی کسے باپ نے پتر نو چھری پھیری ہوے حضرت اسماعیل علیہ السلام نے کہن لگا تیرے باپ نو لگدا کہ رب نے مینوں حکم دیتا ہے حضرت اسماعیل علیہ السلام نے بھی آکھیا جے رب دا حکم ہے
ہائے ہائے ہیں تے پھر لکھاں اسماعیل بھی ہون میں لکھاں جانا بھی رب واسطے قربان کر دیواں گا انجی حضرت ابراہیم علیہ السلام دے سامنے آیا ادھروں مردود ہو کے کہ میں انہاں نو ڈکاں اور جدوں ابراہیم علیہ السلام دے سامنے آیا تے گل کیتی نا ابراہیم علیہ السلام نو پتہ لگ گیا یہ شیطان ہے جڑا رکاوٹ پانا چاہتا ہے کہ میں رب دے گل نہ مننا حکم نہ مننا حضرت ابراہیم علیہ السلام نے نا انہوں پتھر ماریا کنکر ماریا کہ دوڑ جا دفع ہو جا میرے سامنے اور میرا رستہ چھڑ دے ایک جگہ تے رکیا پھر دوسری جگہ تے جا کے رکیا پھر تیسری جگہ تے جا کے رکیا آج اسے جگہ تے تین تھم بنے نے ہوتے جنہ نو جمرات آکھیا جاندہ ہے حاجی ہر سال جا کے ابراہیم علیہ السلام دی سنت نو ادا کر دینے اس جگہ تے جا کے اس شیطان نو پتھر مار دے جنہوں رمیہ جمرات آکھیا جاندہ ہے اے ابراہیم علیہ السلام دی سنت ہے یہ وہ جگہ ہے جتھے شیطان نے باپ تے پتر نو ڈکم دی کوشش کی تھی کہ تسی اللہ دے رستے وچ حکم من کے نہ جاؤ جدو ابراہیم علیہ السلام شیطان نو دوڑا دیتا ہون ابراہیم علیہ السلام آئے اس جگہ تے جتھے پتر اسماعیل نو قربان کرنا سی ہون قرآن مجید نے اس چیز دا نقشہ بیان کیتا ہے میرا دل کردہ میں قرآن پڑھ کے سنا اینج نہیں بھائی ایک بار پھر بولو پارہ نمبر 23 سے اور سورۃ الصافات اس دی آیت نمبر 102 دے اندر یہ پورا رکوع اگے چلدا جتھے اللہ نے اس پورے واقعے نو بیان کیتا ہے حضرت ذوالفقار رب کائنات نے ارشاد فرمایا فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى حضرت ذوالفقار ابراہیم علیہ السلام نے فرمایا پتر اسماعیل میں رات ایک خواب پیا ویکھیا ہے کہ رب کائنات مینوں حکم پیا دیندا ہے اپنے پتر اسماعیل نو میرے رستے وچ قربان کر اے پتر میں خواب وچ تینوں ذبح پیا کرنا وا ہن تینوں اللہ دے رستے وچ قربان کرنا ہے پتر اسماعیل تیرا کی ارادہ ہے تیری کی مرضی ہے قربان اللہ دے راہ وچ کرنا لیکن پہلے پتر نو پوچھیا ਇਹਦਾ ਮਤਲਬ ਇਹ ਹੋਇਆ ਇਹਦੇ ਤੋਂ ਇਹ ਵੀ ਇੱਕ ਇਸ਼ਾਰਾ ਮਿਲਦਾ ਜਦੋਂ ਵੀ ਕੋਈ ਅਹਮ ਕੰਮ ਹੋਵੇ ਜਾਂ ਕੋਈ ਵੀ ਦੁਨੀਆ ਦਾ ਕੰਮ ਹੋਵੇ ਆਪਣੀ ਜਵਾਨ ਔਲਾਦ ਦੇ ਨਾਲ مشورہ ਕਰ ਲੈਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ وجہ ہے نبیوں دی سنت ہے کہ اپنی اولاد دے نال بندے نو پتر دے نال مشورہ کر لینا چاہیے ہن قربان کرنا پہلے مشورہ لیا کہ میں یہ کام ویکھیا ہے رب دا حکم پورا کرن آیا تے تیرا کی ارادہ ہے میں حکم پورا کراں کہ نہ کراں قربان ہوے گا کہ نہیں ہوے گا حضرت ذوالفقار جدو اسماعیل علیہ السلام نے سنیا ہن قرآن وچ اللہ فرماندا ہے اسماعیل نے جواب کی دیتا جدو حضرت ابراہیم نے آکھیا میں ویکھیا تینوں ذبح پہ کرنا حضرت ذوالفقار اللہ نے ارشاد فرمایا قال یا ابت فعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین حضرت اسماعیل کہنے لگے اے میرے باپ جے رب دا حکم ہے تو تسی او کام کرو جو اللہ نے تو انہوں حکم دے دیتا ہے میں تیار ہوں ستاجدونی ان قریب تسی دیکھو گے انشاءاللہ اگر میرے اللہ نے چاہیا من الصابرین میں صبر کرن والیاں بچو ہوواں گا جی میں میرا باپ چاہتا ہے میرا رب چاہتا ہے میں قربان ہونے واسطے تیار ہاں سوچو اسماعیل تے کسے مدرسے وچ نہیں گیا کسے سکول وچ اسماعیل نہیں پڑھے کسے مدرسے وچ نہیں پڑھے کسے استاد کو نہیں پڑھے تے ایڈی باپ دی فرما برداری سکھائی کنے کنے اے ادب سکھایا باپ دا
حضرات اج باپ ساری زندگی اولاد واسطے کھپ جاندا ہے، گرمی سردی دا خیال نہیں کردا، دھوپ دا چھاں دا خیال نہیں کردا۔ اج مستری ہووے تے کئی گو دے اوتے چڑھ کے اپنی جان نو خطرے وچ پا کے او اپنے پتر دے واسطے محنت کردا ہے۔ بیرون ملک باپ ساری زندگی گزار دیندا ہے، دھوپ وچ کام کردا ہے، میرا پتر تے میری اولاد چھاں وچ ستی رہے، اے سی دے تھلے آرام کرے، لیکن پھر بھی جدو آخری ویلا ہوندا ہے باپ وڈیرا ہو جائے، جدو باپ دی خدمت دی باری آئے تے اولاد کہندی ہے تساں ساڈے واسطے کیتا کی ہے، اولاد پھر بھی نافرمان ہوندی ہے، پھر بھی باپ نو گالاں کردی ہے، اپنے واسطے جہنم دا سامان تیار کردی ہے، اولاد بدبخت بن جاندی ہے جدے واسطے سب کچھ کیتا۔ لیکن اسماعیل علیہ السلام نے جنہاں نو اللہ دے حکم دے نال حضرت ابراہیم نے چھوٹی عمر وچ کلیاں چھڑ دیتا، جنگل وچ چھوڑ آئے، اور باپ دا سایہ اس طرح نہ ملیا، تربیت نہ ملی، کسے سکول وچ نہیں گئے، تے جدو جوان ہوئے تے کہہ سکتے سر نہ کہ ساری زندگی مینوں کلیاں ماں کول چھڑ کے تر گئے، بچپن وچ جنگل چھڑ کے چلے گئے، تے ہن پھر جوان ہویا تے چھری پھیرن واسطے آ گئے ہو۔ اسماعیل نے ایک کوئی جواب نہیں دیتا، قربان جاواں اسماعیل علیہ السلام دے ادب تو، کہن لگے ابا جان جویں تانوں حکم ملیا انجے ہی کرو، میں چھری پھروان واسطے بھی تیار ہاں۔ اسے واسطے عاشق کہندا ہے یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی، یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی، سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی، سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی۔ ہون دے ادب تے آداب کنے سکھائے تو پتہ چلدا ہے او ایک کوئی مکتب ایک کوئی درسگاہ سی جڑی ماں دی گود سی، اے ماں سی جن نے اپنے پتر نو باپ دا ادب سکھایا، اور ماں ہاجرہ نے تربیت کیتی کہ باپ جان بھی لے لوے تے باپ دے کے سی نہیں کرنی۔ حضرات زیواکار حضرت ابراہیم علیہ السلام نے حکم دیتا، حضرت اسماعیل علیہ السلام تیار ہو گئے، بابا جان میں تیار ہاں، لیکن حضرت اسماعیل علیہ السلام نے آکھا بابا جان مینوں ذبح کرنا ہے، ذبح کرن تو پہلے میریاں کچھ شرطاں وہ پوریاں کر دے وہ۔ حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا پتر کی چاہنا ہے؟ آکھا بابا جان سب تو پہلے مینوں ذبح کرنا جے میریاں اکھاں تے اپنی اکھاں دے اوتے پٹی بن لوے جے۔ کیا کیوں پٹی کیوں بننی ہے؟ واہ اسماعیل سکھیا کیوں نہیں، کتے پڑھن نہیں گئے، لیکن کی عرض کر دینے بابا جان تسی میرے باپ ہو، آخری عمر میں اللہ تو انہوں ایڈا سونا پتر دیتا ہے، اگر میری چہرے تے نظر پہ گئی تے چھری نہیں پھیر سکو گے تو آڑے ہاتھ نہ کتے ڈول جان، اس واسطے اپنی اکھاں تے پٹی بان لو تاکہ میرا چہرہ تو انہوں نظر نہ آئے تے باپ والی شفقت غالب نہ آ جائے۔ حضرت اسماعیل کہنے لگے میری دوسری شرط ہے تمنا ہے میری خواہش ہے کہ میری قمیض جڑی ہے انہوں اتار لے آ جائے۔ آکھا کیوں؟ فرمایا جدو میرے گلے تے چھری پھرے کی تے خون دا فوارہ نکلنا ہے تے میری قمیض تے خون دے چھٹے پہ جانے نے، ایک قمیض جا کے میری ماں نو دے دے ویا جے، اگر خون دے چھٹے پہ گئے تے جدو چھٹے دیکھے گی میری یاد تڑ پائے گی، لہٰذا خون دے چھٹے نہ ہون گے کہ میری ایمان وہ تکلیف نہیں میری قمیض ویکھ کے ہوے گی، لہٰذا میری قمیض اتار لے جائے۔ حضرت ابراہیم علیہ السلام دی آنکھاں میں آنسو نے پتر دیاں گلاں سن دے نے۔ حضرت اسماعیل علیہ السلام کہنے لگے بابا جان تیسری وصیت ہے چھری چنگی طرح تیز کر لیو۔ آکھیا کیوں پتر ہے کیوں کہنا ہے؟ آکھیا بابا جان موت بڑی تکلیف والی ہے، اگر چھری تیز ہوے گی یک بار کی دنال میرا گلا ذبح ہو جائے گا،
اور مینوں تکلیف کم ہوے گی موت دے اندر، اس واسطے چھری نو تیز کر لیو۔ حضرات ذوالفقار اور کہن لگے کہ میرا چہرہ نیواں تھلے زمین وال کریا جائے تاکہ ایک سجدے دی صورت بھی بن جائے کہ میں اللہ دے رستے تے قربان ہو رہا۔ حضرات ذوالفقار حضرت ابراہیم علیہ السلام نو کہن لگے کہ میری ماں نو میری قمیض دے دیویا جے، کیونکہ جدوں انہیں کسے دے جوان پتر ویکھنے نے تے اپنے پتر دی یاد آ جانی تے میری ماں میری قمیض نو ویکھ کے اپنا دل بہلا لوے گی۔ بڑیاں اوکھیاں گلاں بڑیاں ڈاڈیاں گلاں نے، اگر کوئی درد دل رکھ کے سنے تو اج بھی انسان دے رونگٹے کھڑے ہو جاندے نے۔ حضرت ابراہیم علیہ السلام تے پتر اسماعیل نو لٹایا، سوچو تے صحیح یار، وہ تصور تے کرو ذرا دل دی گہرائیاں دے نال، وہ کیسا ویلا، وہ کیسا منظر ہوے گا، کیسا وقت ہوے گا جدوں ایک پتر ایک نبی دوسرے پتر نبی نو قربان کرن واسطے تیار ہے تے وجہ میرا رب راضی ہو جائے۔ ایک ہی گل ہے، کون راضی ہو جائے؟ اللہ راضی ہو جائے تے پتر نو قربان کرن لگے نے۔ حضرت ذوالفقار ابراہیم علیہ السلام نے چھری پھیری، اینا چھری نو تیز کیتا، چھری حلق تے پہ پھیر دینے، لیکن چھری چل دی کوئی نہیں۔ حضرت ذوالفقار پھر چھری نو پھیر دینے، لیکن چھری چل دی کوئی نہیں۔ 70 بار حضرت ابراہیم علیہ السلام نے چھری نو تیز کیتا، 70 باری پتر دی گردن نے چھری چلائی، لیکن چھری نہیں چل دی۔ غصے نال چھری نو پتھر تے مارے، اس پتھر دے 2 ٹکڑے ہو گئے۔ حضرت ذوالفقار ابراہیم علیہ السلام چھری وال مخاطب ہوئے تے بول کے کہن لگے، آ چھریے ایڈا نرم و نازک گلا کٹ دی کوئی نہیں، اس پتھر نے کٹ دیتا ہی۔ چھری نے اللہ دی بارگاہ وچ عرض کیتی، مولا مینوں بولن دی طاقت عطا فرما، تیرے نبی ابراہیم دے نال گل کرنا چاہنی ہاں۔ حضرت ذوالفقار چھری بول کے کہن لگی، یا نبی اللہ، تسی اگ وچ جاندے رہے ہو، اے اگ میں تانوں ساڑیا کیوں نہیں سی؟ حضرت ذوالفقار ابراہیم علیہ السلام فرماندے نے، کیونکہ اگ نو اللہ نے حکم دے دتا سی کہ اگ ابراہیم واسطے ٹھنڈی ہو جا، اس واسطے مینوں اگ نے نہ ساڑیا۔ اے چھری نے بول کے آکھا، نبی اللہ، اگ نو اللہ نے ایک باری حکم دیتا سی، مینوں اللہ نے 70 بار حکم دیتا ہے۔ اے چھریے جتنی مرضی تیز ہو جائے، میرے نبی اسماعیل کا وال نہیں کٹنا، اگر وال کٹ دیتا ہمیشہ دوزخ دی اگ وچ ساڑ دے۔ اگر میرے نبی دا وال بھی کٹیا، قربان جائیے رب دی شان تو۔ ادھر نبی دا امتحان لیا جا رہا ہے، پتر دا گلا کٹ، ادھر چھری نو حکم دیتا جا رہا ہے کٹنا نہیں۔ واہ واہ، اس واسطے میاں صاحب نے فرمایا، حکم دیتا رب اس دیاڑے 70 بار چھری نو دوزخ سڑ سے جے دکھ دیتا ابراہیم نبی نو، دوزخ سڑ سے جے دکھ دیتا ابراہیم نبی نو۔ حضرت ذوالفقار ابراہیم علیہ السلام فرماندے نے، اے چھڑیے جے تینوں بھی رب نے حکم دیتا ہے، پھر تو اپنا کام کر دی جا، جیڑا مینوں حکم ملیا میں اپنا کام کری جاؤں، اپنا کری جا تے میں جڑا منوں ملا میں وہ حکم پورا کرنا ہے۔ آپ چھری پھیر رہے، اللہ دی قدرت نو ناز آیا، فرشتے آکھیا یا اللہ بڑا وڈا امتحان ہے، اسی من گیا ابراہیم واقعی تیرا یار ہے، واتخذ اللہ ابراہیم خلیلا، تو ابراہیم نو ایویں یار نہیں بنایا،
یار ہون دا حق بھی ادا کر دیتا ہے اپنی جان دی واری آئی ابراہیم اپنے آپ کو اگ وچ سٹ لیا جے پتر منگیا گیا تے پتر دی گردن تے چھری پھیر دیتی یا اللہ امتحان پورا ہویا اللہ فرماندا اسی فوراً جبریل نو حکم دیتا جبریل جلدی جنت تے چلا جا جبریل جنت تے چاہے یا اللہ کی کراں 40 سال او مینڈا جنت میں چردا رہا فرمایا جلدی مینڈا اٹھا یا اللہ حکم فرمایا جلدی جا ابراہیم ہن چھری پھیرے اگلا جڑا وار چھری دا ہونا ہے او وار پھرن تو پہلے اسماعیل نو کٹ کے مینڈا رکھ دے حضرت جبریل امین علیہ السلام فرماندے نے آقا نے پوچھا کنی واری پوری طاقت استعمال کیتی یار آکھا یا رسول اللہ 4 موقع زندگی وچ ایسے آئے نے جدے وچ جبریل نے پوری طاقت نال پرواز کیتی تے میں زمین تے آیا آکھا پہلا موقع جدو حضرت ابراہیم نو اگ وچ سٹیا گیا ابراہیم اگ وچ جان والے سن میں سدرہ تے ساں 7 آسماناں دے اوتے سدرۃ المنتہا جبریل دا مقام ہے پہلے اسمان تو دوجے اسمان دا فاصلہ 500 سال دا سفر ایک اسمان دی موٹائی 500 سال دا سفر 7 آسماناں دا سفر 7000 سال دا سفر ہے اس تو اگے سدرۃ المنتہا یا رسول اللہ میں اوتھوں اڑیا پرواز کیتی اگ وچ ڈگن تو پہلے آ کے ابراہیم نو پراں تے بٹھا لیا دوجا موقع جدو ابراہیم نے پتر اسماعیل دے گلے تے چھری پھیری میں اودو پوری سپیڈ نال آیا اور آ کے چھری دا وار چلن تو پہلے مینڈا رکھیا تیسرا یا رسول اللہ جدو حضرت یوسف علیہ السلام نو پراواں کھوہ وچ سٹیا تے یوسف نو سٹ دیتا او تھلے جان تو پہلے میں آ کے تخت بچھا دیتا سی تے یوسف علیہ السلام نو پراں تے اٹھا کے یوسف نو بٹھایا اور چوتھا جدو جنگ احد وچ تواڈے دندانے مبارک تے پتھر لگیا تے تھوڑا جا دند مبارک جڑا ہے او ٹوٹ گیا اور حسن مزید ود گیا حضور دا اور خون نکلیا یا رسول اللہ اللہ فرمایا کہ خون دا قطرہ زمین تے ڈگن تو پہلے جا کے اس قطرے نو پراں تے اٹھا لے تے سونیا تواڈا قطرہ زمین تے نہیں سی ڈگا تے میں آ کے اپنے پراں تے اٹھا لیا 4 مرتبہ میں پوری طاقت استعمال کیتی ہے جدو مینڈا آیا تو حضرت جبریل نے آکھیا اللہ اکبر اللہ اکبر روایتاں وچ ہوندا ہے جبریل نے اللہ دا نام بلند کیتا جدو حضرت اسماعیل نے اج ویکھیا نا کہ مینڈا آ رہا آکھیا لا الہ الا اللہ واللہ اکبر جدو حضرت ابراہیم نے چھری پھیری پٹی ہٹائی تے ویکھیا اسماعیل سامنے کھلوتا تے مینڈا ذبح ہو گیا تے حضرت ابراہیم کہنے لگے واللہ اکبر وللہ الحمد یہ تینہ ہستیاں دا کلام ہے جڑی تکبیر اج میں تے تسی پڑھنے ہاں اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد تینہ ہستیاں حضرت جبریل حضرت ابراہیم حضرت اسماعیل دا کلام ہے قیامت تک واسطے اللہ نے سنت بنا دیتا ہے آج بھی میں تے تسی پڑھنے حضرات سے وقار انج کر کے انہاں دی قربانی ہوئی اور اللہ نے حضرت ابراہیم علیہ السلام دا امتحان پورا فرمایا اللہ نے فرمایا ایک دن دوویں باپ دے بیٹا بیٹھے ابراہیم کہنے لگے میں بڑیاں قربانیاں دیتیاں حضرت اسماعیل کہنے لگے میں بھی بڑیاں قربانیاں دیتیاں اللہ فرمایا تسی دوویں بہ جاؤ تسی ککھ بھی نہیں کیتا سارا کرم تواڈے تے میں کیتا ہے تو جان دتی میں لئی نہیں او بھی واپس دے دتی تو پتر دیتا میں او بھی واپس دے دیتا تے ثواب اینا دیتا ہے قیامت تک جڑے تواڈے اس ادا نو ادا کرن گے قربانی دا جانور قربان کرن گے تواڈے صدقے اللہ انہاں نو بھی جانور دے ہر وال دے بدلے نیکیاں عطا فرمائے گا ثواب قیامت تک انج دا تانوں عطا کر دیتا ہے تو حضرات وقار میرے آقا علیہ السلام دے غلاموں اے فلسفہ قربانی ہے جڑی اللہ نے ساڈے کول منگی تے اج دنیا تے لوگ قربان کر رہے چند اہم مسائل نے وہ ذرا آپ احباب سماعت فرما لو یاد رکھیا جے قربانی جڑے حباب کر رہے نے ایک قربانی دا ثواب ہونا واسطے کی اے دے واسطے آپ کچھ حوالہ جات سماعت فرماؤ تاکہ سانو پتہ لگے کہ جڑی قربانی اسی کرنے ہیں سانو انعام کی ملنا ہے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ابن ماجہ شریف جلد نمبر 2 صفحہ نمبر 1045 اور جامع ترمذی جلد نمبر 3 صفحہ 162 حدیث نمبر 1498 نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا کہ قربانی کرو صحابہ کرام نے کہا یا رسول اللہ قربانی کی ہے نبی پاک نے فرمایا میرے دادا ابراہیم دی سنت ہے
یا رسول اللہ قربانی کرانگے سن ثواب کی ملے گا؟ تو پیارے آقا دا فرمان ہے، فرمایا جیڑا بندہ اللہ دی رضا واسطے جانور قربان کرے اللہ ہر ایک وال دے بدلے ایک ایک نیکی عطا فرمائے گا۔ سبحان اللہ، یہ قربانی کرن والے نے ثواب ملتا ہے۔ دوسری حدیث المعجم الکبیر جلد نمبر 3 صفحہ 84 حدیث نمبر 2736 نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ ثواب حاصل کرن دے واسطے خوش دلی دے نال اللہ دے رستے وچ جانور نو قربان کردا ہے، آقا نے فرمایا ایک قربانی دا جانور جدو قیامت دا دن آئے گا جہنم دی اگ تے اس قربانی کرن والے دے درمیان حجاب بن جائے گا، رکاوٹ بن جائے گا، جہنم دی آگ اس بندے نو چھو نہیں سکے گی، یہ رکاوٹ بن جائے گا۔ تیسری حدیث پاک نبی پاک علیہ السلام نے فرمایا المستدرک للحاکم جلد نمبر 4 صفحہ نمبر 247 مجمع الزوائد الترغیب والترہیب اور السنن الکبریٰ للبیہقی جلد نمبر 9 صفحہ نمبر 476 اور حدیث نمبر 19161 نبی پاک علیہ السلام نے ایک دن فرمایا اے میری بیٹی فاطمہ جدو بھی تیرا قربانی دا جانور قربان ہوئے تے اے دے کول جا کے کھلو جانے، جدی قربانی ہوئے گی وہ جانور دے کول کھلوے بابا جان اے دا فائدہ۔ نبی پاک علیہ السلام نے فرمایا میری بیٹی فاطمہ جدو تو جانور دے کول کھلویں گی جیڑا تیرے نام دا قربان ہو رہا ہے، فرمایا کہ اس جانور دے خون دا قطرہ گرن تو پہلے اللہ تعالیٰ قربانی کرن والے دے گزشتہ ساری زندگی دے گناہ معاف فرما دیتا ہے، ساری زندگی دے گناہ معاف، خون دا قطرہ تھلے ڈگن تو پہلے۔ تے حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے عرض کی تھی بابا جان اس ساڑھے اہل بیت واسطے یہ فضیلت ہے یا سارے مسلمانہ واسطے؟ نبی پاک نے فرمایا اہل بیت واسطے بھی یہ فضیلت ہے اور قیامت تک کون والے میرے ہر مسلمان امتی دے واسطے فضیلت ہے کہ او دے سارے گناہ اللہ معاف کرے گا۔ اگلی حدیث ابن ماجہ جلد نمبر 3 صفحہ نمبر 529 حدیث نمبر 3123 نبی پاک علیہ السلام نے فرمایا جنہوں اللہ نے قربانی کرن دی طاقت دیتی ہے اس کے باوجود وہ قربانی نہ کرے وہ دا عذاب بھی سن لے۔ آقا فرمایا عید والے دن او دی کوئی عید نہیں، ساڑھی عید گاہ دے لاگے بھی نہ آوے کیونکہ ساڑھے نہ ہوتا کوئی تعلق نہیں، عید گاہ دے قریب نہ آوے، یعنی یہ مذمت بیان کیتی گئی گناہ کبیرہ اور حرام ہے کہ ایک بندے تے واجب ہے اور مالک نصاب ہے پھر یہ قربانی نہ کرے۔ اگلی حدیث پاک جامع ترمذی ابن ماجہ المستدرک للحاکم اور مستدرک لی جلد نمبر 4 صفحہ نمبر 247 العلمیہ بیروت دا چھاپا نبی پاک علیہ السلام نے فرمایا کہ عید والے دن قربانی والے دن اللہ دے رستے وچ کوئی عمل اللہ نے ایڈا پسند نہیں جنہ اللہ دی رضا واسطے قربانی دا خون بہانا افضل ہے۔ اللہ نو سب تو زیادہ پسند جڑا عمل ہے قربانی والے دن وہ اپنی رضا دے واسطے خون بہانا پسند ہے، اور نبی پاک علیہ السلام نے فرمایا ایک قربانی والا جانور جدو قیامت والا دن آئے گا اپنے والاں اپنے کھراں اور اپنے سنگاں دے نال آئے گا اور اس قربان کرن والے دی قبر تے کھلوتا ہوئے گا، وہ دی جنتی سواری بھی بنے گا، ایسے دے بے کہ جنت اچ بھی جائے گا۔ اس واسطے نبی پاک نے فرمایا کہ خون دا قطرہ زمین تو گرن تو پہلے اللہ تعالیٰ دی قربانی قبول کر دے، لہٰذا جدو بھی قربانی کرو تے خوش ہو کے قربانی کریا کرو۔ حضرات عزیز وقار صحیح بخاری جلد نمبر 2 دے اندر حدیث ہے نبی پاک علیہ السلام نے عید دا خطبہ عید الاضحیٰ دا خطبہ دیتا اور ارشاد فرمایا کہ آج دا دن اسی یہ شروع کرنا ہے کہ سب تو پہلے نماز پڑھنی ہے پھر قربانی کرنی ہے، پہلے نماز پڑھیں گے پھر قربانی کریں گے، اور آقا نے فرمایا کہ جیڑا بھی انج کرے گا پہلا نماز پڑھے گا پھر قربانی کرے گا انہیں مصطفیٰ دی سنت نو حاصل کر لیا، انہیں میری سنت نو حاصل کر لیا۔ تو ایک قربانی دے فضائل نے جڑے حدیث کی روشنی میں آپ نے سماعت فرمائی۔ اگلا مسئلہ ہے کہ قربانی دا وقت کیڑا ہے، تو یاد رکھیے گا در مختار ورد المختار کتاب الادحیہ جلد نمبر 9 صفحہ نمبر 529 527 520 دار المعرفہ بیروت دا چھاپا، اس کے اندر بھی یہ مسئلہ موجود ہے، اور اسی طرح فتاوی ہندیہ کتاب الادحیہ جلد نمبر 5 صفحہ نمبر 295 دار الفکر بیروت دا چھاپا
صفحہ ہے اس دے تے مسئلہ موجود ہے قربانی دا وقت کیڑا ہے 10 ذوالحجہ یعنی 10 تاریخ جڑی چن دی ہے جدوں ایدی طلوع فجر شروع ہو جاندی ہے فجر دا وقت شروع ہو جاندا ہے اس وقت تو لے کے تے 12 ذوالحجہ دی مغرب تو پہلے 12 تاریخ دی مغرب تو پہلے قربانی دا وقت ہے انہاں تیناں دناں دے وچ 3 دن تے 2 راتاں 10 اور 11 دی درمیانی رات 11 اور 12 دی درمیانی رات یہ دوویں راتاں بھی قربانی دے وچ نے تے 3 دن 12ویں تاریخ دی مغرب تو پہلے قربانی دا وقت ہے اے دے وچ قربانی کیتی جائے گی اور اے دے وچ قربانی ہوے گی لہذا انہاں تیناں دناں دے وچ قربانی کیتی جاندی ہے انہاں نو ایام النحر یعنی قربانی والے دن آکھیا جاندا ہے اور رات دے اندر قربانی کرنا کیسا ہے کیا جائز ہے یہ بھی ایک مسئلہ ہے تو یاد رکھیے گا رات دے اندر یعنی 10 اور 11 دی درمیانی رات 11 اور 12 دی درمیانی رات اس رات دے اندر بھی قربانی کرنا جائز ہے ہاں یہ جائز ہو دوں ہے جدوں روشنی دا ایڈا چنگا اہتمام ہوئے کہ قربان کرن دے اندر گوشت بنانے وچ کوئی مشکل پیش نہ ہوئے اگر اندھیرا ہوئے تو پھر قربانی کرنا مکروہ ہے لیکن اگر روشنی دا اچھا انتظام ہے لائٹنگ چنگی ہے تو اے فتاوی جات دی روشنی دے اندر میں مسئلہ بیان پیا کرنا ہوں کہ رات دے اندر قربانی کرنا بھی جائز ہے مکروہ نہیں اگر روشنی دا انتظام چنگا ہوئے گا تو رات وچ بھی قربانی ہوئے گی لیکن دن دے اندر قربانی کرنا افضل ہے زیادہ ثواب ہے اگلی گل قربانی دے وچ نیت کی کرنی ہے بعض لوگ قربانی تک کر دینے نیت یہ ہوندی ہے کہ چلو یار کتھے منگنا ہے لوکاں والوں پتہ نہیں گوشت ہونا کہ نہیں ہونا چلو گھر دا گوشت تے بن جائے گا یہ بھی کسی دی نیت ہو سکتی ہے کہ چلو گوشت کھان جوگا اپنے جوگا تے ہوے گا کوئی ہفتہ 10 دن کھاندے رہاں گے تو اگر اے نیت ہوئی تے قربانی دا کوئی فائدہ نہیں ہوے گا قرآن مجید دے اندر اللہ پاک نے فرمایا پارہ نمبر 17 سورۃ الحج اور آیت نمبر 37 اللہ پاک فرمایا لن ینال اللہ لحومها ولا دماؤها ولكن ينالہ التقوی منکم اللہ فرماندا ہے اللہ دی بارگاہ وچ نہ تہاڈا خون پہنچدا ہے نہ تہاڈا گوشت پہنچدا ہے یا اللہ کی پڑھدا ہے فرمایا ولكن ينالہ التقوی منکم تہاڈے دلاں دا تقوی تہاڈا خلوص اخلاص تے نیت پہنچدی تواڈی نیت کی ہے تو اللہ نو نہ خون دی لوڑ ہے نہ گوشت دی لوڑ ہے تواڈے تقوی دی لوڑ ہے نیت چنگی رکھیا جے تاکہ قربانی دا ثواب ملے گوشت تے پھر کھا ہی لینا ہے تو اے نیت نہیں کرنی کہ گوشت بن جائے گا نیت ایک کرنی ہے کہ ساڈا رب ساڈے نال راضی ہو جائے اسی اللہ دی رضا واسطے قربانی کرنی ہے تقوی تواڈا اللہ دی بارگاہ وچ پہنچے گا اگلا مسئلہ اے وے بعض لوگ ایک بکرا ہوندا ہے او ایک بکرا پورے گھر والوں کر دیندے نے تو یاد رکھنا ایک بکرا پورے گھر والوں نہیں ہو سکتا بکرے میں صرف ایک حصہ پہ سکتا ہے تو ایک بندے والوں او قربانی ہوے گی اگر سارے گھر والوں کر دے ہوگے او کسے والوں بھی نہیں ہوے گی کیونکہ قربانی دے وچ ایک بندہ متعین کرنا ضروری ہے ایک حصے دے اندر لہذا بکرا جس بندے تے واجب ہے جڑا مالک نصاب ہے گھر دے وچوں او دی قربانی سب تو پہلے کیتی جائے ہن کئی بندے کہندے نے میں اپنے باپ دے نام دی کرنی ہے میں اپنی ماں دے نام دی کرنی ہے تو اس طرح کیا ہو سکتا ہے تو یاد رکھیا جے ماں باپ دے نام دی قربانی کر سکتے ہو لیکن اس تو پہلے قربانی جدے تے واجب ہے او دی اپنے والوں قربانی ہونا ضروری ہے جدے تے واجب ہے پہلے وہ اپنی کرے گا پھر تواڈے کو طاقت ہے تے ماں دے نام دی وکھری کر لو باپ دے نام دی وکھری کر لو لیکن جدے تے واجب ہے پہلے انہوں اپنا واجب پورا کرنا ضروری ہے جڑا مالک نصاب ہے پہلے وہ اپنا حق ادا کرے گا پھر اس تو بعد جدے نام دی بھی کرنا چاہندے ہو بسم اللہ تسی اودے نام دا قربانی دا حصہ پا سکدے ہو حضرات ذی وقار وڈے جانور وچ کنے حصے ہو سکدے نے گائے دے اندر اونٹ دے اندر 7 حصے صرف ہو سکدے نے 7 تو اتے حصہ نہیں ہو اگر کوئی 8 حصے کرے گا کسی دی قربانی نہیں ہوئے گی تھوڑے ہو سکتے ہیں 5 بندے نے 7 پورے نہیں ہوئے تو وہ ایک جانور 5 بندیاں والوں بھی ہو سکتا ہے یعنی وہ دے وچ 5 حصے کر لے جانو قربانی ہو جائے گی 6 حصے کرنا چاہتا ہے 6 دی قربانی ہو جائے گی یعنی 7 پورے کرنا بھی ضروری نہیں اگر 2 بندے نے 2 بندے بڑا جانور لیندے نے اندر یار تیرا تے میرا حصہ ہے قربانی ہو جائے گی 7 تک 7 حصے شامل ہو سکتے ہیں اس تو تھوڑے بھی ہو سکتے ہیں لیکن 7 تو
उत्ते कोई हिस्सा जानवर विच वड्डे विच नहीं पै सकदा। 7 हद इहदे तो उत्ते हिस्सा शामिल नहीं कर सकदे, ओ ऊंट होवे या गाय बकरा होवे। और आखिरी सिर्फ 2-3 मिनट का मसला है, बड़ा ही अहम मसला है, हर साल यह मसला पेश होंदा है, कट्टे दी कुर्बानी हो सकती है कि नहीं हो सकती। ये बड़ा रौला पैंदा है, कुछ बेली बड़ा रौला पाते ने कि भाई कट्टे दी कुर्बानी तो लगती नहीं, तुसीं सुन्नी क्यों लाई आउंदे हो। तो यदा मसला समाप्त फरमा लो। 3 किस्म के जानवर ने जिन्हां दा हुक्म कुर्बानी दा मिलिया है, ऊंट, गाय, बकरी। ऊंट, गाय, बकरी। याद रखिया जे, ए हवाला भी नोट कर लो, फतावा हिंदिया जिल्द नंबर 5 सफ़ा नंबर 297, दारुल फिक्र बैरूत दा छापा, मसला मौजूद है। बहार शरीयत में उठा लो, मसला मौजूद है। फरमाया कि जिन्ने भी जानवर कट्टे, ऊंट, बकरी दियां किस्मां विच आउंदे ने, वो सारे भी इन्हां तिन्नां दी कुर्बानी दे हुक्म विच शामिल ने। खस्सी होन या गैर खस्सी, नर होन या मादा होन, यानी बकरा, बकरी, दुंबा, दुंबी, ये जिहड़े मादा जानवर ने ये भी विच शामिल होणगे, उन्हां दी कुर्बानी भी जायज़ होवेगी। और इहदे विच हुण की है, फरमाया जिहड़ी भैंस है, कट्टा है, एक गाय दी जिनस दे विचों है। इसे तरह जिहड़ा भेड़ और दुंबा है, ये बकरे दी जिनस विच शामिल है। जी मैं दस भेड़ और दुंबा बकरे दी जिनस विच, भैंस और कट्टा गाय दी जिनस विच है। और ये जेड़े बेली रौला पाते ने, भाई सानू ते अज तक इन्हां दी समझ नहीं आई। 1400 साल तो लैके मैं दलाइल आपके सामने पेश कर सकना, और मेरे को मौजूद भी ने। किसी बंदे अज तक रौला नहीं पाया। कुछ साल पहले बेली आए ने जिन्हें आके हुण आखना शुरू किया भी कट्टे की कुर्बानी नहीं, भैंस की कुर्बानी नहीं लग सकती। ये पहले कोई गल नहीं सी। अगर है कोई माई दलाल साबित कर देवे, उन्होंने मुंह मंगिया नाम दिता जाएगा। वो एक ज़ईफ रिवायत लाए आवे तो एवं लोगों को गुमराह करते हैं। सोशल मीडिया का दौर है, मुख्तलिफ मौलवी के हलवान वाले मुसलमानों को गुमराह कर रहे हैं कि जनाब कट्टे की कुर्बानी नहीं लग सकती। सुनिए हज़रात वकार, जिन्ने फुकाहा ने शुरू तो लैके 1400 साल दे सब दा इजमा है, इस गल दे उत्ते इत्तेफाक है कि कट्टे की कुर्बानी गां की कुर्बानी की तरह, भैंसे की कुर्बानी जिहड़ी है वच्छे की कुर्बानी की तरह ही है। इस तरह इमाम आजम, इमाम अहमद बिन हंबल, इमाम मालिक, इमाम शाफी, 4 फिका जिहड़ियां इस वक्त दुनिया चल रही ने, 4 इमाम ने, इन्हां चौहां दा इजमा है कि कट्टे की कुर्बानी गाय की कुर्बानी की तरह ही है। जिवें गाय की कुर्बानी जायज़ है, इंज कट्टे की कुर्बानी भी जायज़ है, क्योंकि गाय की जिन्स और नस्ल दे विचों है। और अगली गल, अगर कट्टे की कुर्बानी जायज़ नहीं, कहते ने हदीस में साबित नहीं, इस वास्ते जायज़ नहीं, तो असी कहने कि कट्टे दा या मझ दा गोश्त खाना ते एदा दुध पीना मझ दा, ये केड़ी हदीस तो साबित है? ओ बोलो तो सही। मझ दा दुध पीना हलाल हराम सानू दीन नहीं दसिया, तो मझ दा दुध पीना हलाल है, जायज़ है, ये केड़ी हदीस विच आया? कट्टे का गोश्त खाना अगले पिछले दिन चले जाओ जी, कट्टे का गोश्त लैके आओ, मेहमान आ रहे हैं। कट्टे का गोश्त खाना हलाल किन्ने आख्या? नबी पाक ने आख्या, हुजूर ने नहीं फरमाया। अगर आख्या कोई हदीस लैके आओ तो इस वास्ते खांदे ने क्योंकि उलमा फरमाते ने, इजमा पूरी 1400 साल के उलमा दा कि कट्टा जिहड़ा है गां वांगू ही है, लिहाजा जिवें गां दा गोश्त हलाल है, कट्टे दा भी हलाल है। असी आने आ जिवें उन्हां उलमा ने गोश्त हलाल आख्या, उन्हां ही 1400 साल के उलमा ने आख्या कि जिवें गां दी कुर्बानी हो सकती है तो कट्टे की कुर्बानी भी हो सकती है। हुण अगली गल, मैं जिहड़े दूसरे साडे दोस्त अहबाब ने, असी बेली कहने आ, साडी कोई किसी नाल मुखालफत नहीं, कोई जिदबाजी नहीं, कोई किसी वास्ते बुरा लफ्ज इस्तेमाल नहीं करते। अपने घरों ही वेख लवो, अज सोशल मीडिया के अंदर इन्हां लोगों के अपने जिहड़े मौलवी ने मसलक दे, उन्हां दे बयानात मौजूद ने, वो मन गए ने भाई कट्टे की कुर्बानी जायज़ है। मैं आपको उन्हां दे बयान करके दिखाना, मेरे नाल तुसीं राबता कर सकते हो। और अगला, इन्हां दी किताबां दे अंदर फतावा उलमाए हदीस अली मुहम्मद सईदी आफखानेवाल, ये बहुत बड़े गैर मुकल्लिदीन दे इमाम ने, इन्हां ने जिल्द नंबर 13 दे विच लिखिया कि जिहड़ा कट्टा है यदि कुर्बानी बिल्कुल जायज़ है, जिवें भैंस की कुर्बानी जायज़ है। मैं दूसरे घर का हवाला दे रहा हूँ हज़रात ज़िवाकार। इस तरह फतावा सनाइया, ये दूसरे मसलक वाले उन्हां दा मोतबर जिहड़ा फतावा है, फतावा सनाइया जिल्द नंबर 1 और सफ़ा नंबर 808 के उत्ते इन्हां ने लिखिया कि कट्टे की कुर्बानी भैंस की कुर्बानी की तरह बिल्कुल जायज़ है। इन्हां दियां अपनी किताबां दे अंदर है। मोता इमाम मालिक, इमाम बुखारी दे उस्ताद, सब तो पहले इमाम मदीने दे मोता इमाम
मालिक जिल्द नंबर 2 सफ़ा नंबर 168 किताब ज़कात दे अंदर ये रिवायत मौजूद है। फरमाया भैंस दा हुक्म गाय दे हुक्म दी तरह जिस बंदे ने आख्या है ये पहली और दूसरी सदी दा है सहाबा दे दौर दा। हजरात अबू बकर इब्न शैबा अल मुसन्नफ इब्न शैबा दे मुसन्निफ ने इमाम बुखारी दे इमाम मुस्लिम दे उस्ताद ने इन्हां तो पहले बुखारी मुस्लिम ते उन्हां अपनी किताब लिखी और जिल्द नंबर 7 दे सफ़ा नंबर 65 हदीस नंबर 10848 फरमांदे ने कि ताबई बुजुर्ग जेड़े मौला अली दे शागिर्द ने हजरत इमाम हसन बसरी रहमतुल्लाह तआला अलैह आप फरमांदे ने अल जवामीसु बि मंजिलतिल बकर जेड़ी मज एदा हर हुक्म होवे जेड़ा गां दा हुक्म है। मौला अली दे शागिर्दी मैं हवाला आपने पेश किया है। अगे मुसन्नफ अब्दुल रज़्ज़ाक इमाम बुखारी दे उस्ताद ने आपने जिल्द नंबर 3 सफ़ा नंबर 461 हदीस नंबर 6963 दे उत्ते ये मसला जिक्र किया है। फरमांदे ने कि जेड़ी मज ए गां दी नस्ल विचों है लिहाजा जिवें गां दी कुर्बानी है ज़कात है एवें मज दी कुर्बानी भी है ज़कात भी है। ये भी इमाम बुखारी दे उस्ताद ने मुस्नदुल फिरदौस हदीस दी किताब जिल्द नंबर 2 सफ़ा 124 हदीस नंबर 2650 ते जेड़ा हुन भी सुभान अल्लाह बोलिया फिर ओदे ते सुभान अल्लाह मौला अली फरमांदे ने मुस्नदुल फिरदौस जिल्द नंबर 2 सफ़ा नंबर 124 हदीस नंबर 2650 मौला अली शेर खुदा बाबुल इल्म बाबू मदीनतुल इल्म नबी पाक दा वीर सुनिया दा पीर सहाबा दे मुशीर मौला अली शेर खुदा ने फरमाया कुर्बानी दे अंदर जेड़ी मज भैंस 7 बंदियां वालों कीती जा सकदी है। मैं हवाला वीडियो भी बन के चढ़ जाएगी तुसी हवाला लभ सकते हो ना लभ्या तो साडे नाल राबता कर लियो। मौला अली फरमांदे ने जेड़ी भैंस है ये 7 बंदियां वालों कीती जा सकदी है। लिहाजा हजरात ज़िवाकार अल कमूस लुगत दी किताब है अरबी अल मौजमुल वसीत लिसानुल अरब मशहूर अरब दी लुगत दी किताबां ने जिदे विच मौजूद है अल जवामीसु नौउम मिनल बकर जेड़ी मज ए गां दे जिनस विचों है। लिहाजा तमाम किताबां दी रोशनी दे अंदर हवाला जात दी रोशनी दे अंदर अपने गैरां दे फतावा जात दी रोशनी दे विच ये मसला तुहाडे सामने वाज़ी हो गया कि कट्टे दी कुर्बानी करना जायज़ है। अगर कोई नाजायज़ कहंदा है ओदे सामने सवाल रखो तू किस गल तो नाजायज़ आना साडे सामने वो हवाला लेके आ कोई हदीस लेके आ जिदे विच हुजूर ने फरमाया नहीं लग सकदी। और एक भाई ने कहा कि मसला दस दिओ कि क्या कट्टे दे अंदर या जरा कुर्बानी दा जानवर है एदे विच हकीका दा हिस्सा रखा जा सकता है अकीका जिन्हों कहते हैं तो अकीका भी कुर्बानी दे जानवर विच रखा जा सकता है। बहारे शरीयत के अंदर जेड़ा मसला मौजूद है आप कुर्बानी दा बाब पढ़ सकते हो कि कुर्बानी दे जानवर दे अगर 7 हिस्से ने कोई बंदा चाहता है कि कुर्बानी दा जानवर है मेरे पुत्र दा हकीका होने वाला या बेटी दा या अपना तो मैं 2 हिस्से जेड़े ने अकीके दे विच रख लवां ताकि मेरा अकीका हो जाए या एक हिस्सा अकीके दा रख लवां तो उस बंदे दा अकीका भी हो जाएगा उस बंदे दा अकीका भी हो जाएगा। कुर्बानी दे जानवर दे अंदर अकीके दा हिस्सा रखा जा सकता है उस बंदे दा अकीका भी जायज़ है। तो हजरात ज़िवाकार ये चंद जरूरी मसाइल सन अल्लाह दी बारगाह दुआ करने अल्लाह सानू समझण दी तौफीक नसीब फरमाए। अगर किसी बंदे नू समझ नहीं आई बाहर जाके कोई गल ना करे तुसी मेरे नाल आके राबता करना क्या सानू मसला समझ नहीं आया सानू दस्या जाए। अल्लाह पाक सानू सब नू अमल करन दी तौफीक नसीब फरमाए।